پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیر دے رہنے والے لگاتار بھارتی جبر دا شکار ہیں اور بھارتی فوجی دی طرف تے کشمیری عوام دے اتے جاری ظلم و تشدد وچ کوئی کمی نہیں آ رہی۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ اپنی خونخوار پالیسی دے ذریعے حق خود ارادیت دی آواز کو دبانے دی ناکام کوشش جاری رکھیا ہویا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ عام کشمیری ہر دن دی بنیاد دے اتے محاصرے، تلاشی، جبر اور تشدد دا سامنا کر رہے ہیں۔ بھارتی حکام مقبوضہ جموں کشمیر وچ کشمیریوں کو ہر دن دی بنیاد دے اتے گرفتار کر کے انہاں دے خلاف کالے قوانین دا نفاذ عمل میں آن رہے ہیں۔ اس کے علاوہ کشمیری عوام دی املاک دے اتے قبضہ کرنے دا سلسلہ بھی جاری ہے۔ مودی حکومت جموں کشمیر وچ جابرانہ اسرائیلی پالیسیاں دے اتے عمل پیرا ہے۔ درا سانگلا سورن کوٹ پونچھ وچ اور اسرار فائرنگ دے واقعے وچ زخمی 9 سالہ عفران احمد تال وچ دم توڑ بیٹھا۔ صدر آزاد جموں کشمیر بیرسٹر سلطان محمود چودھری سن پاکستان وچ امریکی سفارت خانے دے پولیٹیکل کونسلر بریڈلی پارکر تھی گفتگو کردیا ہویا آخیا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی سخت صورتحال دی بنیادی وجہ مسئلہ کشمیر دا ہون تک حل نہ ہونا ہے۔ 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی نے بعد مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی صورتحال اور زیادہ بگڑ گئی ہے، لہذا دنیا کو خاص طور دے اتے امریکہ اس تنازع دے حل دے واسطے اپنا بھرپور کردار ادا کرے۔ ترکی وچ کشمیر ڈائسپورا الائنس دے سینئر نائب چیئرمین ڈاکٹر مبین شاہ اور تنظیم دے نائب چیئرمین ظفر قریشی اور سن پاکستانی دارالحکومت اسلام آباد وچ کل جماعتی حریت کانفرنس آزاد جموں کشمیر شاخ دے رہنماواں دے نال ملاقات کر کے مقبوضہ جموں کشمیر دی تازہ ترین صورتحال دے اتے تبادلہ خیال کردیا ہویا آخیا ہے کہ بھارت دا مکرو چہرہ دنیا دے سامنے بے نقاب ہو گیا ہے۔ کشمیری عوام اپنی جان اور مال، عزت و آبرو اور املاک دا بڑے پیمانے دے اتے نقصان چان تھی باوجود اپنی جدوجہد جاری رکھے ہوئے ہیں۔ بھارت کشمیری عوام دے اتے وحشیانہ جبر دی اپنی ناپاک مہم کو عالمی برادری دے چھپا نہیں سکدا۔ مودی دے ظالمانہ اقدامات تا نوٹس کرنے دے واسطے دنیا کو اگے آنا چاہیے۔